بابے نے آکھیا، جھڑ گئے نیں خودی گمان دے کھمب سارے، وانگ ووٹ دے ہو کے بہہ گیا میں۔ سڑکاں سکھاں دیاں ویکھ کے رہیا ٹردا، راہ دکھاں والے اگوں پے گیا میں۔ دنیا دین سنبھالدا رہیا دوویں، پچھو سچ تے دوواں توں ہی رہ گیا میں۔ قصور مند نوں آس سی جنتاں دی، بھا دوزخاں دے تھلے لہہ گیا میں۔ حاجی جی ستکار فرماندے نیں، اک دن خموشاں دے شہر وچوں میں تے گیا ساں نال اتفاق دے لنگھ۔ اک قبر دے وچوں آواز آئی، اڑیا ایڈے نہ شان وکھا کے لنگھ۔ لکھیا وچ حدیث قرآن جیویں، ایویں توں وی حکم بجا کے لنگھ۔ متے معافیاں ملن قصور مندا، کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ سن کے ایہہ آواز میں بہت حیران ہویا، ایہناں سوچاں دلیلاں وچ پے گیا میں۔ کی سر اسرار اے بات مخفی، ایہناں پیراں اتے ہی کھڑا رہ گیا میں۔ قلعہ خودی دی بہت بلند یارو، وانگ ریت دی کندھ اے ڈھہہ گیا میں۔ اگاں ٹرن نہیں ہویا قصور مندا، ڈھو لا کے قبر نال بہہ گیا۔ اوہناں آکھیا، رہ گیا تے فیر وی رہیا نہیں۔ رہ گیا تے فیر وی رہیا نہیں، پٹھی کئی نفسانیاں ہوڑ تیری۔ لالچ لبھ جگ دوزخ دی اگ ای، او بھلے کوڑ تے زندگی کوڑ تیری۔ تیرے ویہندیاں حرص ورولیاں وچ بھل جانی، رڑھ جانی۔ تیرے ویہندیاں حرص ورولیاں وچ اڈ جانی نفسانیاں دھوڑ تیری۔ تیریاں حرصاں تے خواہشاں قصور مندا، آکھن دیاں فاتحہ پا کے دھوڑ تیری۔ السلام علیکم جی۔ شالا وسدا رہوے ڈیرہ شمشیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، بسم اللہ۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اصغر صاحب ہو؟ اصغر صاحب۔ السلام علیکم۔ کدھر؟ اکرم جیہڑا گاؤندا ہے۔ ہاں۔ ایہہ اگے وے۔ چلنا جے؟ انج ہی لنگھنا نا؟ آہو، انج ہی لنگھنا ہے۔ ہاں، مل۔